اک ماں جج دے پیش ہو کے تے اپنے پتر تے کیس کرتا۔ جج بڑا پریشان ہویا، اوہنے آکھیا، "ماں جی، اپنے ای پتر تے کیس؟" ماں آہندی بئی کیس کرنا بئی اپنے ہتھ نال مہینے بعد آن کے میرا پتر تھوڑے جیہے پیسے مینوں دے دیا کرے۔ جج آہندا بئی ماں جی، اوہ تے تہاڈا حق اے کہ اوہدا حق وی بندا کہ تہانوں اوہ خرچہ دیوے، تہاڈا حق اے اوہدے کولوں لینا، تے ایہدے واسطے عدالت آؤن دی کیہڑی مجبوری سی؟ ماں نے آکھیا، "اوہنوں سد تے فیر اے۔" جدوں جج نے اپنے اگوں جیہڑے سپاہی سن کرندے، اوہناں نوں کہہ تا بئی اوہنوں پھڑ کے پیش کرو۔ جدوں پیش ہویا اگلی پیشی تے، جدوں ماں وی آئی تے جج نے پچھیا، "ہاں جی ماں جی، دسو۔" اوہنے، گل ایہہ بئی ایہہ اپنے ہتھ نال خرچہ دیوے کرے، پیسیاں دی مینوں کمی نہیں، لیکن تھوڑے جیہے پیسے مقرر کر دیو، جیہڑی وجہ توں میرے کول آوے تے میں ایہدا چہرہ ویکھ سکاں، کیونکہ کئی سال ہو گئے میں اپنا پتر نہیں ویکھیا تے اج تہاڈی بدولت میں جج صاحب پتر ویکھن ڈئی آں۔ جج آہندا، ماں جی، گل ایہہ بئی خرچہ دینا ایہدا حق اے، تہاڈا حق اے لینا۔ اگر تسی آکھو تے ایہنوں میں سزا دے دینا واں اس جرم دے وچ کہ تہانوں خرچہ دین کیوں نہیں آؤندا رہیا۔ ماں نے آکھیا، نہیں پتر، مینوں پیسیاں دی کوئی لوڑ نہیں، نہ پیسیاں دی کمی اے، اللہ نے بڑا دتا مینوں، میرے اپنے بڑے وسائل نیں، لیکن ایہہ میرے متھے نہیں لگا، کئی سال ہو گئے نیں، میں نہیں چاہندی میرے پتر نوں سزا ہو جاوے تے پتر میرا فیر نہ متھے لگے۔ اس توں کر کے ڈیٹ مقرر کر دیو کہ مینوں اس ڈیٹ تے ہی میرا پتر آن خرچہ دیوے۔ ایسے طرح لکھاں ماں پیو نیں کہ جنہاں نوں اولاد دے پیسے نہیں چاہیدے ہوندے، صرف اولاد چاہیدی ہوندی اے۔ اولاد واسطے ہی ماں پیو اینا کچھ کردا، زندگی دی سب توں وڈی انویسٹمنٹ ہی اولاد تے ہوندی اے۔ تے بدبخت اس طرح دے نیں کہ ماں پیو دے سامنے شام نوں وی نہیں ہوندے۔ گھر چ وی آؤندے نیں، سب کچھ ہوندا، لیکن ماں پیو نال سلام تک نہیں لیندے۔ او میں نا، ماں پیو نے تہانوں جم کے جوان کیتا، ایتھوں تک پہنچایا۔ بے شک تسی خرچہ نہ دیو، پیسے تھوڑے دے دیو، لیکن ماں پیو اوہناں نوں ہس کے شام نوں دو بول بول لیا کرو، اوہناں دے جھٹ پیر گھٹ دیا کرو۔ اس توں کر کے تہاڈی دنیا وی سواری جائے گی، تہاڈی آخرت وی سواری جائے گی۔